بابا خیمے چ سارے پہ آخدے نے سکینہ یتیم چلی ہے امام سینے لا کے فرمایا سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو جاندائی سکینہ گھٹ کے جب فمارے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے ہو جائے یتیم تے نکرہ چھپے کے روندے ہیں یتیم دیوارہ نہ لگ جاندے ہیں بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں جنہ دھیاں دے باپ مر جان اوتے ویران کو لے اندیاں نے کتھے جاؤں گی ویر بھی کوئی نہیں تیرے امام رو رو سینے لاؤں رہے فرمایا زینب خیمے چھپا رہے ہوں سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائیں سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ کہنے لگی پھپی اماں دو گھڑیاں ٹھہر جاؤ بابا وے خلین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا میرے امام سکینہ نے روندیاں چھڑ کے کربلا آیا نوجوانوں تیران دی بارش ہو گئی پھر سارا جسم حسین سفیدہ یہ تیران نال پروتا پھر بھی سید ریت تتیتے یہ نید نماز کھلوتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ یہ بھی کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دے ماں وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسانو خوب پاک صاف تو ستھرا کر دے ماں اللہ نو اپنے محبوب کریم علیہ السلام نال انہا پیارے کہ اللہ نے اپنے محبوب دے نال آل نو بھی پاک کر دیتا ہے وہ کنے کو پاک ہونگے جنہوں نے اللہ نے پاک کیتا ہوئے گا شج قبلہ تو ہاڑے گاؤں وچ تشریف فرمانے تو ہاڑا سارا گاؤں تو ہاڑا علاقہ تو ہاڑا سارا ایریا اس بات ناز کر دے کہ شاہ صاحب ساڑے پنڈ دے نے ایدہ مطلب یہ کہ ایک بندہ عظمت والا ہوئے تے سارا علاقہ تے برادری ناز کر دیئے اس ویڑے دا کی مقام ہوئے گا جتھے سارے عظمت والے نے آسان کر کے عرض کراؤں جتھے علی بھی وسدہ ہوئے تے نبی بھی وسدہ ہوئے اس ویڑے دیا کیا باتا میں ساری خاندان کے سارے دا ذکر نہیں ایک شخصیت دا ذکر کر لگا حسین دی عظمت نو کون بیان کرے جدہ ساؤن نو دل کرے تے سیدہ زہرہ پاک دی گودی چو ساؤن جاندہ ہے او دا کھیڑن نو دل کرے تے محمد ربی دے موڑے تے چڑھ کے بہ جاندہ ہے کائنات دیا ساریاں بلندیاں سبے معراج میرے نبی دے قدمہ تے مک گئیاں تے جدے جوڑے دے تلوے تے نیچے عرش الہی تے ساری کائنات دیا بلندیاں مک گئیاں حسین دے موڑے تے بیٹھا ہے اس حسین دیا بلندیاں نو کون بیان کرے وہ جڑا بیائی نبی دے موڑے تے جائے سنیے قرآن اللہ نے اس حسین دا قرآن مجید چکی میں ذکر فرمایا پڑھئے قرآن جو سبحان اللہ کو بھائی سارے اللہ نے رشاہ فرمایا انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا پروردگار نے ارشاد فرمایا اللہ دا ارادہ ہے وہ نبی دے گھر والے تو آنے تو پلیدیاں نو دور کر دے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمایا تو سانو خوب پاک صاف دے ستھرا کر دے میاں محمد بخش نے دا ترجمہ جے فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تی صورت شکل اونا دی نام لیا لکھ باپ نہیں رہن دے تے میلے اندر دی جاؤں دی بھائی نام لیا
صاحب یہ عقیدہ دینا چاہتے ہیں، فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ پاپ دا مطلب ہے گناہ۔ میاں صاحب یہ کہنا چاہتے ہیں مسلے تے بیٹھ کے اللہ اللہ کیتیاں بھی پاک ہو جاندا ہے تے علی علی کیتیاں بھی بندہ پاک ہو جاندا ہے۔ فرماتے ہیں نام لیا لکھ پاپ نہیں رہندے۔ اسی اس حسین دا ذکر چھڑی بیٹھے ہاں۔ میری ملت دے نوجوانوں، اسی آیاں سخی دے بوئے، سخی دے بوئے منگتا خالی ٹر جاوے نا تے سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے۔ اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے۔ اس سخی دے بوئے منگتا آوے تو صدا دے کے کہندہ گھر والے تیری خیر ہوئے، وہ نہ دے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے، نہ توجہ کرے تو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے۔ جدو آوے نا بچے دی واری تے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے، میرے بچے دی خیر پہ مانگ دے۔ اسی آیاں نبی دے پتران دے ببوئے تھے تے آیاں سوالی بن کے میرا نبی ایڈا غیرت ماندے کہ بوئے آئے سوالی خالی نہیں بھیج دا۔ تو ایک باری کہہ میرے نبی دے بچیاں دی مانگ خیر، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رب نے تینوں خالی نہیں جان دینا۔ میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا، جدو میں کہاں نا تارا جنہوں لگ دا میں ایتھے بیٹھا ہوں نہ بولے، جنہوں لگ دا میں نبی پاک دے بوئے تے سوالی بن کے بیٹھا تے آج میں دیدار دی خیرات لینا آیا۔ وہ ہاتھ چوکے نعرہ مار کے اکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا۔ بھائی جدی امی تے ابو دو میں حسینی نے وہ بندہ بولے خیر البشر کی آنکھ کا تارا، پھر بولے آج تارا، تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا، بھائی تارا حسین ہے۔ کون ہے والی ایک دن مدینہ طیبہ دی گلی جارے، نکے نکے بچے پہ کھیل دینے، میرے نبی نے کہ بچے نو پھڑ کے سینے نہ لگایا، او دا متھا چم کے فرمایا صحابہ گوارے آج اس ویلے تک میں جنت نہیں جانا، جب تک کہ بچے دے دے ماں پہ انہوں جنت نہ لے جاؤں۔ عرض کی تھی کملی والے بچے دا کمال کیے، فرمایا ایک دن میں مدینہ دی گلی جا رہا ہوں، میرے اگے کے بچہ جا رہا ہوں، ادھے اگے میرا حسین جا رہا ہوں، حسین نہیں پتہ ہے میرے پیچھے آ رہا ہوں، انہوں نہیں پتہ ہے دے پیچھے میں آ رہا ہوں۔ فرمایا میں بچھی جاؤں جتے جتے میرا حسین قدم رکھ چکدا ہے، اے بچہ اٹھے اٹھے بے کے میرے حسین دے قدم دی مٹی چمدا ہے، انہوں سینے لا کے امت نو دسنا چاہنا ہوں کہ خیر البشر کی آنکھ کا تارا، تارا حسین ہے۔ اے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، یہ ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ کونین دیوالی نے فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے، یعنی کہ تنو اہل بیت دی سمجھ نہ آوے تو قرآن پڑھ کے تنو نبی دی آل دی عظمت بتاوے گا، اور جے تنو قرآن دی سمجھ نہ آوے کہ محمد دی آل دے موہ تے آجا اے تنو قرآن سمجھ آوے گا۔ قرآن مجید اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ اللہ فرماتا ہے جب کسی چیز دا علم نہ ہوئے تو اہل ذکر کو پوچھا کرو، یہ نہیں فرمایا کہ اہل علم کو پوچھا کرو، فرمایا اہل ذکر کو پوچھو۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں نحن اہل الذکر، فرماتے ہیں اسی اہل بیت رسول ہی اہل ذکران۔ ان دا مطلب ہے کہ اگر کسی چیز دا علم نہ ہوئے تو نبی دی آل کو پوچھئے تو علم ہو جاتا ہے۔
آئے آیات لے کے کربلا چلیے تو امام حسین دی بارگاہ چ عرض کریے حضور کی نفس مطمئنہ کیے من پڑھیے قرآن اللہ نے رضا فرمایا یا ایتھا النفس المطمئنہ ترجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی پروردگار نے فرمایا ہے نفس مطمئنہ ہو حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دے انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے اس کم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر تے سکون ملے انہوں اطمینان کیا جاندا ہے امام حسین دا قافلہ مدینہ تو مکے ول جا رہا ہو حسین اللہ دا ذکر کری جا رہا ہو قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو قافلہ کربلا ول جا رہا ہو میرا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو کربلا چڑھے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو کہ محرم نو ڈیرے لگے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو سات محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو او دے ابا دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا ہو او دے اکبر دیاں بوٹیاں ہو گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا ہو او دے عسکر دے حلق جو تیر لگیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر تے جنہ سکون پیا مل دے کہ سرنے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہا ہے فرمایا اس ماں دی بیٹی نے جدے کل فرشتے حیا کر دے رہے اپنے پردے دا خیال رکھے میں چلے ہاں میرے بعد بڑے مرحلے آنے نے روندے ادھو رو لے آجے زینب نے عرض کی تھی ویرہ تو نیدے تے چڑھ کے قرآن پڑھ کے 10 جامی کہ تیرے ورگا ویر کوئی نہیں تے پردہ کر کے ماں بھی 10 جاماں گی میرے ورگی ہمشیر بھی کوئی نہیں تے تسلی دے کے فرما دیا سونیا تسلی نہ جا یا تو پتر دین تو بارے نے نا میں پتر ویر تو بارے نے جنہ موقعہ تے عورتاں وین کر دی انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی سی والدی دیئے میں تیری عظمت تو صدقے تیرے حوصلے تو قربان جاواں میرے امام نے زین العابدین و سینے لایا فرمایا اٹھ پترا میرے کلو او وراثت لے لے جڑی میں نانے کلو لئیے تے ساری کائنات نے سیدہ نے تیرے سینے جو فیض لینا ہے میرے امام نے آخری ویلے اٹھ کر کے سید زین العابدین اٹھا کے سینے لایا جڑا فیض نانے دی زبان چوس کے لیا سینا اس سینہ بسینہ سید نے سید دے سینے جو منتقل کیتا فرمایا قیامت تک تیرے جو نسل بھی ٹرنی ہے تے ولایت بھی چالی میرے امام ٹرن لگے تے زین العابدین نے عرض کی تھی بابا میں بھی جاواں میں بھی تو پتر ہی نا فرمایا نا تیری قیامت تک میری نسل تیرے تو چلنی ہے تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی جدو اکبر نے سینے دے پھٹ وکھائے سونیا جدو اصغر نے حلق دا تیر وکھایا جدو قاسم نے ٹوٹیاں پسلیاں وکھائیاں تے عباس نے بازو کٹے وکھائے زینب نے اونو محمد وکھائے تے میں کی قیامت نو دادا جی نو وکھاواں گا فرمایا پترا میں تیری بھی جاگیر چھڑ چلیا تھوڑی دیر بعد میری سواری خالی ہونی میری سکینہ نے ابو کہہ کے رونا انہوں سینے لا کے پیون والا پیار دے میں او تیرہ دے نشان وکھان کے تو قیامت نو اپنی زنجیرہ دے نشان وکھا لے پترا جے بڑے مرحلے ہونے میرے امام نے زین العابدین نو بھی آخری ویلے تسلی دیتی پیار کیتا تے فیض تقسیم کیتا ٹرن لگے نا آخری باری مڑ کے میرے امام نے خیمے اول ویکھا تے فرمایا بولیا چلیا معاف کرے ہو میں حسین چلیا سیدہ زینب توڑ کے انہوں محمد دی لاش تے لیٹ گئیاں تے فرما دیاں وے اٹھو وے ماموں ٹر چلے جان دیا ماموں نو روک لو حضرت امام قاسم دی ماں فرما پتر دی لاش تے لیٹ گئی تے ہلا کے فرما دیاں قاسم پترا اٹھ چاچو ٹر چلے
جاندیاں چچو نو روک لے حضرت ام لیلا اپنے پتر علی اکبر نو فرما دیا اکبر پترا تیرے لاڈلے بابا چلے نہیں روک لے جاندی وار بابا نو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی لاش تے کلو کے زینب فرما دیا عباس تیرا ویر تے تیرا پیر ٹر چلے اٹھ جاندی واری حسین نو روک لے امام اپنے خیمے چکی ٹرے او چنیوٹ والیو انج لگ دا جی میں جسم چو روئی نکل چلی ہے جی میں پھلاں چو خوشبو نکل کے جا رہی سارے خیمے چو کوہرام بچ گیا میرے امام نے اپنے نانے دی دستار سر تے رکھی جبہ امام حسن دا پہنیا پٹکا امیر حمزہ دا بدیا تلوار مولا علی دی پکڑی تے سیدہ زینب فرما دیا دو گڑیاں ٹھہری پرانے جس صندوق جو کہ چٹی چادر نکالی تے موڈیا تے رکھی تے فرما دیا نے چاندی وری امی فاطمہ دے کے گئی سی تے اماں نے فرمایا سی جدو دولہ بڑھ کے کربلا وال حسین ٹرے تے انج کری کلیا تے چادر فاطمہ دا حصہ رکھ دے متھا چمکے فرما دیا دولہ پہ لگنا ہے بڑا ہی سونا پہ لگنا ہے واہ زینب تیری عظمت تو صدقے میرے امام ٹرن لگے نا تے اکھاں چ نکھے نکھے اترو تے زینب ویکھ کے فرما دیا نے ویراں تے رویا نہیں پتراں تے رویا نہیں تے اپنی باری کیوں رویا ہیں سر تے ہاتھ رکھ کے فرما دے نے نانا یاد ہے نانا یاد ہے نے فرما دیا نانا کیوں یاد ہے فرمان لگے نانا یاد ہے نے جد میرا نبی نوح آئی جبریل برا کے لیا جد علی بلے خیبر چل آئے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واقع پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں بولی زینب اس پرساؤں منہ سے پایا پکڑ رکھا گھوڑے دیا کے لین چڑی بڑی دیا جایا اس بہن نے تھپکی دے کے بھی میرے امام خیمے جو نکلن لگے تھے اچانک خیمے جو آواز آئی تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا میرے امام نے غور کیتا تھے یہ آواز حضرت ام رباب میرے امام دی لاڈلی بیوی دیئے واپس آگے فرمائے رباب میں سارے انہوں ودیع کر لیا کیوں بلایا عرض کی تھی میں اپنے نے نہیں بلایا اب ایک سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی انہوں ہوش کرا جو دیاں والے بیٹھے انہوں دیاں نو پیومتے بڑے مان ہوتے تو سا وڈی عید گزاری نا تو سا اپنے بیٹے چو بکھے ہوئے گا بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آوے تے ویرہ کلو کپڑے نہیں مانگدیاں بڑے باپ نو کہہ دیا نے ابو جی کپڑے لے دیو کہ دیاں دا مان باپ ہوندے نے اوکو بھائی اپنی بہن چھڑک مار دیوے تے بابا تڑپ کے کہندر نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاتی ہے دا پیو اجے جوندہ ہے اس ویلے دیاں دل چکا دیا ربا میرا باپ جوندہ رہے دیاں دا مان باپ ہوندے نے تے او تے دی ایڈی لاڈلی سی تے شہزادی سی انہاں تے کدے دکھ ویکھے ہی نہیں سن انہاں تے دکھ ویکھے ہی نہیں پر ادھی رات دا ویلا تے ماں نے مدینے جگا کے آکھیا اٹھ سکینہ تے اسی مدینہ چھڑ کے چلے شاہ جی عمرہ کرن جائیے تے 10 دن مدینے رہنا ہے اور 10 دن مدینے رہ کے جدو حاجی مدینہ چھڑ کے ٹر گئے نا تے گڑیاں چ بیٹھ کے آخری باری جدو گنبد خضرانو مڑ کے حاجی ویکھ دے نا تے حاجیاں دی چیخاں نکل جاندیاں نے حاجی مڑ کے کہندے نے کملی والے پتہ نہیں پردیسیاں مڑ آنا کہ نہیں آنا تے مدینے دے مائیا ساڈا آخری سلام قبول کری
کملی والے جلدی بلا لیا جی پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا حاجی مدینہ چھڑ کے ٹردا چیخاں مار کے روندا چنے ہوٹ والے سچی دسیو او جڑا 10 دن مدینے گزار آوے او دے کولوں تے مدینہ چھڑیا نہیں جاتا انہیں کیویں چھڑیا ہوے گا او جنے 56 سال مدینے گزارے ہو جدا نانا مصطفیٰ مدینے ہوئے او جدی زہرہ ماں مدینے ہوئے جدا حسن ویر مدینے ہوئے انہیں کو مدینہ سوکھا تے نہیں سی نہ چھڑے ادھی رات ویلے ماں نے جگا کے آکھیا سکینہ اٹھتی ہے سی مدینہ چھڑ کے چلے ہاں 450 کلومیٹر سفر کر کے مدینہ تو مکے آئی وہ بچی نہیں روئی وہ مکے ٹوٹی وہ کربلا آئی وہ نہیں روئی وہ کربلا چ ڈیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا وہ نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ نہیں روئی عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی قاسم دیاں تسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی وہ دے سامنے اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے شاہ جی وہ نہیں روئی وہ دے سامنے اصغر دا پگوڑا خالی ہو گیا وہ نہیں روئی وہ نہیں روئی وہ کیوں نہیں روئی وہ اس واسطے نہیں روئی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پینا تے میرے ابو رو پینے اور نہیں رو دی کہ درے میرے ابو نہ رو پینا میرے ابو نہ رو پینا وہ باپ دا حوصلہ بن کے کھڑی رہی پر جدو ابو ٹورے نا وہ چیخ مار کے بے ہوش ہو گئی وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے میں نے 25 سال ہو گئے خطابت کر دے میں روز گھرو شام نو نکلنا تے میری بیٹی میں نے روز پوچھ دیئے بابا آج کہاں جا رہے ہیں میں کہنا بیٹی میں فلان شہر جا رہا ہوں تے میری بیٹی جھٹ پوچھ دیئے بابا صبح کب آئیں گے انہوں دسنا بیٹی میرا اینا لمبا سفر ہے میں اینے بجے آؤں گا تسی کماں تے جاندے ہو تیاں پوچھ دیاں کتھے چلے ہو اور باپ بیٹی نو آکھے نا میرے کپڑے استری کر دے تے بیٹی دا سوال ہوندے ابو جی کتھے چلے ہو باپ کہتا میں فلان جگہ چلے ہوں تے بیٹیاں جلدی پوچھ دیاں ابو جی کدوں آؤ گے اور حسین دی دھی بھی پوچھیا ہوئے گا ابو جی کتھے چلے ہو کہتی ہے میں کربلا چلے ہوں تے سکینہ پوچھیا ہوئے گا ابو جی کدوں آؤ گے کیونکہ انہوں پتہ سی جڑا جاندہ ہے آندہ ہی کوئی نہیں انہیں پوچھیا تے ہوئے گا نا بابا کدوں آؤ گے میرے امام سینے لایا بے ہوش ہو گیا متھا چمیاں میں لاہور ایئرپورٹ تے کھڑا سا میں انگلینڈ چلے میں جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پلا رہے میں پوچھا بچی نو کی ہوئے کہنے لگے 80 سال یہ دا ابو دبئی ٹر گیا وہ مل کے ٹریا تے بیٹی نے باپ دی کنڈ ویکھی ہے چیخ مار کے بے ہوش ہو گیا میں خیال آیا یہ دے ابو تے 2 سال بعد آئی جانا ہے یہ روندی او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ سی ابو ٹر گئے مڑ آنا کوئی نہیں او کی میں روئی ہوئے گی 3 دن دی پکھی تے پیاسی بھی سی دکھ زمانے دے دل میں چسے پر روندی نہیں سی بابا ٹورے تے چیخ مار کے بے ہوش ہوئی امام آکے گودی چوٹھایا متھا چم کے فرماتے نے سکینہ بیٹی اٹھ بابا ٹور چلے جاندی باری آخری باری بابا کہہ لے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے سکینہ اٹھ بیٹی بابا نو مل لے سکینہ تے نہیں اٹھی پر بارو شیمر دی آواز آئی حسین جلدی کر باہر آ سکینہ نو اٹھا کے زینب دی گود وچ رکھیا تسی سویرے گھروں نکل دیو تے بڑیاں نو کہندے چھوٹیاں دا خیال رکھیا جے پر حسین جدو خیمے چوں نکلے نا تے آخری باری مڑ کے جڑے الفاظ بولے وہ الفاظ ایسا خیمے والیو میری سکینہ دا خیال رکھیا جے میری سکینہ دا خیال رکھیا جے امام نے فرما کے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری سواری ٹرتی نہیں وہ دے کانچ فرمان لگے میں نے پتا تُس پتا اللہ شاہ چک کے تھک گیا ہے یار وہ جڑے بندے نو 70-72 پتھر چکنے پہ جانا وہ دا کی حال ہو جاندے وہ دا کی حال ہو جاوے گا جنہیں 71 لاشاں چکیاں ہونا میرے امام تھک کے چور ہو گئے پر سواری دکھانے جو فرما رہے میں نے پتا تو تھک گیا ہے پر تیرا میرا وعدہ رہا ان میرے بات انہوں کوئی لاش نہیں جھکنی پڑے گی ایک بار میں نے کربلا لے جاؤ بے وفائی نہ کری وہ گھوڑے نے آسمان وال وکھیا تے
رو کے کہنے لگا اصحاب کہف نہ لگے تو کتا وفادار ہو جاتا ہے ساری زندگی سیدہ تیرے قدم ہی لگا رہے ہیں میری وفا تو شک نہ کر فرمایا ٹردا نہیں گھوڑے جواب نہیں دیتا پر مڑ مڑ خیمے وال ویکھ دے کلیجہ پھٹ جاندا ہے میرے امام نے یہ کر کے مڑ کے خیمے وال ویکھیا نا تے سکینہ نو ہوش آ گیا اس سید پردہ دار سیدادی خیمے جو تے نہیں نکل سکتی پر خیمے دے پردے دی اوٹ جو کہ نکے نکے ہاتھ جوڑ کے خیمے کے باہر نکالے نے تے گھوڑے وال ویکھ کے بھی آخری ہے اجے بابا لے کے نہ جائیں تو میرا ویر اکبر گیا نہیں آیا تو میرا ویر عباس لے کے گیا نہیں آیا اجے بابا لے کے نہ جائیں میں بابا نہ بڑیاں گلاں کرنیاں نے اجے تے میں بابا رج کے ویکھے بھی نہیں میرے بابا لے کے نہ جائیں سکینہ نالے روندی ہے نالے کہندی ہے بابا اجے نہ جایا اجے کہندی ہے بابا سکینہ مر جائے گی بابا نہ جایا جے تے میں رج کے ویکھے آئی نہیں میرے ایمان سواری تو زمین تے آ گئے سکینہ نہ پڑھ کے سینے دے نال لایا فرمایا نہیں سکینہ ندی چپ کر جائیں جو نہیں خریدا سکینہ لے کے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے سامنے لیا کے دیاں نل بھی جلیں خریدا کہنے لگی بابا نہ جایا جائیں فرمایا نہیں سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب پوار لے آؤں کہنے لگی بابا میں نہیں جان دینا ہوں نہ پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ جانا میں بابا کی نونے آکھاں گی بابا نہ جایا جائیں مدینے کی دہنال جواں گی بابا نہ جایا جائیں ابو کی نونے آکھاں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نر سو جائیں کہنے لگی امینہ تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیئے مدینہ دیاں گلان ہے نی کربلا دے قانون بدل گئے نی امت امی نال سوئیں کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا او بابا دی گودی چ بہ کے گلی پہ گئی کہنے لگی بابا یہ جانا پڑائی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آخذین فرمایا سکینہ کیوں پوچھنی کہنے لگی بابا ہمیں جس سامنے پہ آخذین تھوڑی دیر پاس سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے سینے نہ لایا یعنی سکینہ نگیدہ پاک مر جائے او بچہ یتیم گئی سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائے بابا یتیم نفرج بیٹھ روندینے یتیم دیوارہ نہ لگ کے روندینے بابا یتیمہ نہ پوچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا ہوں جنہ دھیاں دے باپ ٹر جاؤں اتے ویران کھلیاں دیاوانے نہ کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لا کے روئی جا رہے آسمان دے فرشتیاں دیاں چیزیں نکل گئی آؤ حورو کلمان رون لگ پیں فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب سج کے سینے سلے اتارے آؤ کہنے لگی پھپھی اماں تو گڑیاں بابا بیس لین دے تھوڑی دیر باتے نو ویر نہیں لبناؤ منو بابا نہیں لبناؤ سیدہ زینب سج کے سینے تو اتار کے خیمے مل جا رہی آؤ نلے رندیاں فرما دیاں نے اس عالم مرنا اوہ ویر کی سین دے نہ ہون نمانیاں تینا کس بین داؤں ویر نہ کوئی اس کی دنیا کو لینا امام رے
دے ماں پہ مجھے دے ویر مرنے بیڑا پھیلا اے باپ مرے اے محمد بچاؤ اے مک جاؤں دعوان جے میلا میرے ایمان سکینہ نے روندیاں چھڑ کے کربلا آیا نوجوانوں تیران دی بارش ہو گئی پھر سارا جسم حسین سقیدہ یہ تیران نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیند نماز کھلوتا سارا بدن حسین سقیدہ تیران نال پڑھو پتہ نہیں اس ویلے سکینہ کیویں روندی ہوئے پتہ نہیں جدو امام دا سرنے دے دی نوک تے لے کے یزیدی پھر دے ہوئے اس ویلے زینب کیویں روندی ہوئے اس ویلے بی بی شہر بانو دا کی حال ہوندہ ہوئے گا میری ملت دے نوجوانوں میرے امام نے سر تے نیدے دی نوک تے چڑھا لیا پر قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دیتا ہو حضرت جی جدو یزید دے دربار چ میرے امام دا سارے اقدس پہنچا تے تھال وچ رکھ کے لکے آئے یزید نے امام حسین دے ہوٹا تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے فرما لگے نہ مارو لانتی ہے نہ ہوٹا نو میں نبی نے چوم دیا میں کیا یزید کہنے لگا تو صحابی نہ ہوں دو میں تیرے ٹکڑے کر دینے سر فرماتے نے صحابی دا ادب کرنا ہے تو او دا کردہ ہی نہیں جڑا محمد دے مڈے تے کھیل کے جوان ہویا امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے قیدی بنا کے یزید دے دربار چ پیش کیتے گئے یزید کہنے لگے کون ہے لوگ آکھا اے حسین دا پتر کہنے لگا اے کیوں بچ گئے انہوں بھی قتل کرو سیدہ زینب سامنے آکے فرما دیا میں مدینہ تو کربلا تو تیرے شام تے دمشق دے بازاراں تک میں چپ رہی میں نہیں بولی خدا دی رضا سمجھ کے پر جے زین العابدین نو ہاتھ لگایا تے میں نو نہیں پتہ قیامت کدوں ہونی ہے پر میں بھی علی دی دھیاں ہاتھ چوکے انج دی بد دعا کرا گی رب آج ہی قیامت بھیج دے بے امام زین العابدین والوے کہ یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرما کہنے لگا میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر تھالے چھے ادھر دمشق دی جامعہ مسجد چو جمعہ دی آزان دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرما لگے آزان دین والے تیرے محمد دی قسمی اتھے چپ کر جا اور چپ کیتا تے آپ یزید نے فرما دینے اے آزان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ پنی کہنے لگا نانا تے تو ہاڑا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کیا لگا کیویں فرمایا حسین کو تیرے تخت واسطے نہیں لڑیا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ فرمایا میرا بابا تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے کیا لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے اسلام بند ہو جائے مسجد بند ہو جائے اسلام دا دروازہ بند ہو جائے حسین چاہندا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہو رہی ہے تے جب تک مسجد مینار دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے آئی رہے گا آج جڑی فیصل آباد دی مسجد دے مینارہ چو 5 وقت اذان دی آواز آندی ہے نا اس صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں اے حسین دی فتح دا نکارہ بھی ہے ہار دی اون جنہ دا مقصد تے نصب العین ہار جائے جت دے اون جنہ دا مقصد تے نصب العین جت جاوے یزید دا مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا آج بھی اذان ہو رہی بار بار حضرت کہہ رہے ہو شیر پڑھ دیو شبیر تیرے غم تو غم دنیا دے بار دے جی میں پڑھ لوں بس ہو گئے جی اے بیٹی دی شان سی میں میری پہنا اللہ تعالیٰ سلامت رکھے خوش رہو پھر ادھار کر لو اگلا پروگرام خراب ہو جانا ہے دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دے لولوں دے
چھریاں سن چل دیاں